اونا دیتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کولیا تے پہ کے بھی ہولی نہیں جے بولیا ایویں لوکی صحابہ دے بارے بکواس آج کر دینے جیدہ کوئی دل کر دے جیرہ اٹھ دے صحابہ دے بارے بکواس کرن لگ پہندہ ہے حضرات سنو صحابہ اکرام کون نے اللہ نے صحابہ اکرام دے چرچے قرآن اندر کر دیتے کتے قرآن اعلان فرما رہے صحابہ اکرام کون صحابہ فرمایا رضی اللہ عنہم ورضوا عن صحابہ کون صحابہ اولئکا ہم الفائزون صحابہ کون صحابہ اولئکا ہم الراشدون صحابہ کون صحابہ میرے پیغمبر دیا نمازہ دے گواہ صحابہ کون صحابہ میرے پیغمبر دے رکوعہ دے گواہ صحابہ کون صحابہ میرے پیغمبر دے سجدیاں دے گواہ صحابہ کون صحابہ میرے پیغمبر دے قیام دے گواہ صحابہ کون صحابہ میرے پیغمبر دی خلوت دے گواہ صحابہ کون صحابہ میرے پیغمبر دی جلوت دے گواہ صحابہ کون صحابہ میرے پیغمبر دے لیل و نہار دے گواہ صحابہ کون صحابہ میرے پیغمبر دے غزوات دے گواہ صحابہ کون صحابہ میرے پیغمبر دی عبادت دے گواہ صحابہ کون صحابہ میرے پیغمبر دی تہجد دے گواہ صحابہ کوئی اٹھ دے اٹھ کے بکواس کر دے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی شام دے اندر گستاخی کرن لگ پہندے جدہ دل کر دے اٹھ دے حضرت فاروق اعظم دی شام دے اندر گستاخی کرن لگ پہندے جدہ دل کر دے اٹھ دے اٹھ کے حضرت عثمان غنی دے بارے بکواسات کرن لگ پہندے جدہ دل کر دے اٹھ دے مولا علی دے بارے گستاخی کرن لگ پہندے حضرات سن لو جدو تک کسی زندہ ہاں الحمدللہ ثم الحمدللہ جرے جرے صحابہ دے بارے بکواسات جنہاں نے کیتی ہے اسی انہاں نو روکی ہے اور انشاءاللہ قیامت دیاں دیواراں تک روک دے رہانگے ٹوک دے رہانگے جیڑی زبان صحابہ اکرام دی گستاخی کرے گی اس زبان نو دودھی دے اندروں کھچ دے آنگے جیڑا پاؤ صحابہ دی گستاخی اندر چلے گا اسی اس پاؤ نو کٹ دے آنگے جیڑا ہاتھ صحابہ دی گستاخی اندر ایک لفظ بھی لکھے گا اسی اس ہاتھ نو کٹ دے آنگے حضرات ذرا کھڑے ہو جو صحابہ دی عصمت دے اندر کھڑے ہو جو صحابہ دی شام دے اندر اسٹیج والے بھی صحابہ دی عصمت دے اندر صحابہ دی شام دے اندر صحابہ دی رفت دے اندر جیڑا کوئی صحابہ دی شان اندر بولے گا صحابہ دی عصمت اندر بولے گا صحابہ دی گستاخی کرے گا ذرا ہاتھ چک کے آج کر کے جاؤ وعدہ کر کے جاؤ جیڑا ہاتھ اٹھے گا اسی اس ہاتھ نو کٹ دے آنگے جیڑی زبان بولے گی اسی اس زبان نو کٹ دے آنگے اج ذرا وعدہ کرو تو میں ہاتھ کھڑے کر دیو اج وعدہ کر کے جاؤ انشاءاللہ صحابہ دی عصمت دے اندر سانو میدان عمل اندر آنا پیا تیار ہو انشاءاللہ تیار ہو